لله رب العالمين والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه وأتباعه وأولياء أمته وعلماء أهل سنته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد وفي شان حبيبه ومحبوبه مخبرا وآمرا لا أقسم بهذا البلد آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. بندہ پروردگارم امت احمد نبی دوست دارے چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی. غوث اعظم بمنے بے سر و ساما مدد قبلائے مدد کعبہ امام مدد گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکسارا پیر کامل کاملارا رحمہ کر کرم کروا کرم دونوں جہاں میں لکھ شرم کر کرم یا کرم والے تو خدا کے واسطے. گنج بخشی آپ کی مشہور ہم پہ کر کرم کروا کرم دونوں جہاں میں رکھ بھرم. مومنوں پڑھتے رہو تم اپنے آقا پر درود ہے فرشتوں کا وظیفہ الصلاۃ والسلام. تمامی احباب جھوم جھوم کے آقا دی بارگاہ دے اندر ہدیہ درود سلام پیش کرو. الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ. الصلاة والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ. الصلاة والسلام علیکہ یا
سیدی یا خاتم النبیین وعلا آلک و اصحابک یا سیدی یا محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ آؤ کہ کریں ان لب و رخسار کی باتیں، ایک باری آکھو سارے سبحان اللہ۔ اچھا جن دے زبان سلامت ہے، ہاتھ سلامت ہے، ہاتھ نو ہوا دے وچ بلند کر کے آکھو سبحان اللہ۔ ماشاءاللہ، اللہ تعالیٰ انہاں ہاتھاں نو سلامت رکھے۔ گل کرنی ہے آپ مدینے دے تاجدار دی ہیں تے میں سٹارٹ یہ تو کردہ پیا کہ آؤ کہ کریں ان لب و رخسار کی باتیں، جن حضور دیاں گلاں سونیاں لگ دیاں نے او آکے سبحان اللہ۔ آؤ کہ کریں ان لب و رخسار کی باتیں، سرکار کی باتیں، آؤ کہ کریں ان لب و رخسار کی باتیں، سرکار کی باتیں، محبوب خدا پہ کرو انوار کی باتیں، سرکار کی باتیں۔ اے کاش کے محفل ہو ابو بکر و عمر کی، عثمان و علی کی، اے کاش کے محفل ہو ابو بکر و عمر کی، عثمان و علی کی، یاروں سے سنیں ہم بھی کبھی یار کی باتیں، سرکار کی باتیں، یاروں سے سنیں ہم بھی کبھی یار کی باتیں، سرکار کی باتیں۔ اور دیتا تھا ابو جہل بھی بڑھ چڑھ کے گواہی اخلاص نبی کی، دیتا تھا ابو جہل بھی بڑھ چڑھ کے گواہی اخلاص نبی کی، ہوتی تھی اگر لہجہ و گفتار کی باتیں، سرکار کی باتیں، آؤ کہ کریں ان لب و رخسار کی باتیں، سرکار کی باتیں، محبوب خدا پیکر انوار کی باتیں، سرکار کی باتیں۔ ساریاں حمداں ساریاں تعریفاں اس کریم ذات دے واسطے، اس کریم رب العالمین دے واسطے جڑا سارے جہانہ دا خالق و مالک ہے، جڑا سارے جہانہ دا پیدا فرمان والا ہے۔ درود و سلام امام الانبیاء، سید الانبیاء، تاجدار مدینہ، سرور قلب و جاں حضرت سیدنا احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم، آپ دی ذات والا صفات تے ہدیہ عقیدت و محبت پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام عالی مرتبت علماء کرام، نعت خوانان شیر لسان، نقیب محفل اور دوستان ذی وقار، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ محفل پاک کافی دیر تو شروع ہوئے اور اینی دیر بھی نہیں ہوئی، ویسے میرے خیال دے 9 بجے تو بعد شروع ہوئی ہے، تے میرے خیال پہلی محفل ہے کہ جتنے چھیتی ٹائم لب گیا، نہیں تو ساڑی باری 12:30 بجے ہی آندی ہے۔ تے اس تو بعد یہ ہے کہ چلو اسی محفلاں پڑھتے پڑھتے رہی دے، ہو سکتا تھک جائیے، تو بیلی سارے انج بیٹھے نے جی میں 5 محفلاں پگتا کے آئے بیٹھے ہوں گے، محبت لے کے، حضور دا پیار لے کے، حضور دا عشق لے کے بیٹھیا کرو۔ میں پچھلے دنوں دے اندر بھائی عبدالغفار دے گھر محفل ہوئی تھی، اتنے بھی آکھیا سی بھی حضور دی محفل ہوئے تھے وڈے وڈے بندے اگے اگے آ کے بیاہ کرو،
تے میں تمہیں گزارش کرنا بھی اگے اگے تشریف لے کے آ جاؤ، کیونکہ گل میں اپنی تے کرنی کوئی نہیں تے نہ ہی کسی ملا دی کرنی ہے، گل آپ رسول اللہ دی کرنی ہے۔ بیلی سیاسی جلسیاں دے اندر بڑے پجتے تے اگے اگے ہو کے بہندے نے کہ میاں صاحب، چودھری صاحب، نمبردار صاحب، چیئرمین صاحب دی نگاہ ساڈے تے پہ جاوے۔ میں کہا مدینے والے مصطفیٰ دی محفل دے وچ آیا کرنے، میں کہنا ہونا بھی اگے ود کے تے بیاہ کر، پاویں تو غریب صحیح، پاویں تو غریب ہی صحیح، تیرے کو کچھ بھی کوئی نہیں، لیکن قیامت دا منظر سجیا ہوئے گا، لوکی دنیا داراں دے سامنے جانے ڈیرے وچ جائیے عزت کرے گا۔ میں کیا رسول اللہ دی محفل دے وچ آ کے اگے بیاہ کر، محشر دے وچ جاویں گا، رسول اللہ عزت بنا دیں گے، قبر وچ جاویں گا تیری عزت بن جاوے گی۔ سانو دنیا دی عزت نہیں چاہیے، سانو قبر دی تے آخرت دی عزت چاہیے۔ ایک باری سارے پھر آکھو سبحان اللہ۔ جنی دیر سننا ہے محبت دے نال سننا ہے، پیار دے نال سننا ہے، پرید دے نال سننا ہے، اور ہمیشہ واسطے گل قدر والے بندے دے سامنے کیتی جاندی ہوندی ہے، بے قدرے دے سامنے گل کرنا آپ دی گل بھی، اور میں کہنا کہ رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ دے دین دی بے قدری کراونا ہے، ٹھیک ہے نا۔ اگر عزت نال سنو گے، قدر نال سنو گے، انشاءاللہ سونے دیاں گلاں ویسے ہی سونیاں نے ہیں، تے جے چمکدے ہوئے غلاماں دے چہرے ہون تے گلاں بھی سونیاں ہون تے پھر سنن دا بھی مزہ آ جاندا ہے، گلاں سنان دا بھی مزہ آ جاندا ہے۔ ایک باری استقبال قرآن وچ آکھو سبحان اللہ۔ حضرات ذرا توجہ کرو، رب العالمین دا قرآن خالق کائنات نے ارشاد فرمایا، فرمایا لا اقسم بہذا البلد، فرمایا سونیا سانو شہر مکہ دی قسم ہے۔ حضرات ذرا توجہ کرنا، رب العالمین دی بارگاہ وچ عرض کیتی مولا شہر مکہ دی قسم کس واسطے کھا دیئے؟ کیا اس شہر دے اندر مقام ابراہیم ہے، حجر اسود ہے، رب العالمین دا پیغام ملیا؟ نا اس شہر دی قسم اس واسطے نہیں کھا دی کہ ایتھے مقام ابراہیم ہے، ایتھے حجر اسود مولا کیا اس واسطے قسم کھا دیئے؟ ایتھے صفا مروہ دیاں پہاڑیاں نے، حضرات توجہ کرنا، رب العالمین دا پیغام محبت ملے، فرمایا اس واسطے قسم نہیں کھا دی کہ ایتھے صفا مروہ دیاں پہاڑیاں نے، مولا کیا اس واسطے قسم کھا دیئے ایتھے تیرا گھر بیت اللہ؟ فرمایا نا اس واسطے بھی قسم نہیں کھا دی، ایتھے میرا گھر بیت اللہ۔ عرض کیتی مولا پھر کس واسطے یار دے شہر دیاں قسمہ کھانا ہے، کس واسطے قسمہ کھانا پیا؟ رب دا قرآن فرماندا ہے وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ، فرمایا سونیا قسمہ تاں کھا دیاں نے تیری سواری دے قدم اس خاک تے لگ گئے نے۔ حضرات جس محبوب دی سواری دے قدم لگن تے رب اس شہر دیاں قسمہ کھاوے۔ میں کیا سواری دے قدمہ دے تھلے سمہ دے تھلے وہ لگے ہے لویا ہوتا ہے، وہ لویا جس خاک تے لگے تے وہ خاک رب العالمین نو اینی پسند آ جاوے، جس محبوب دی سواری دے قدمہ دے نال لگن علی خاک رب نو اینی پسند ہے، 10 مدینے دا تاجدار رب نو کینا پسند ہوئے گا۔ امام الانبیاء دے غلاموں سونے محبوب دا شہر بھی سونا، سونے محبوب دے شہر دیاں گلاں بھی سونی۔ امام الانبیاء دے غلاموں اور جنہ اس شہر نال پیار کیتا ہے یا حضور نال پیار کیتا ہے، پھر انہوں نے سارا کچھ مدینے والے مصطفیٰ کو سمجھے ہیں۔ ملتان شریف کے اندر ایک بابا گزرے جنہ اج بھی گنبد چمکدا تے دمکدا پیا ہے، اور لوگ جا کے بابے نو سلوٹ کردے نے، بابے دا نام ہے حضرت خواجہ بہاؤ الدین زکریا ملتانی رحمت اللہ تعالیٰ علیہ۔ آپ دے کولے نا کچھ بیلی آگے پاسے ہوں تے آگے کہن لگے بابا جی اساں عربی دے ڈیرے جانا ہے۔ وہ کوئی ڈیرہ ایسی جی میں مطلب قاضیاں دا ڈیرہ یا کوئی جوئیاں دا ڈیرہ جٹاں دا ڈیرہ ایویں وہ کوئی انہوں دا گزریا ہوئے گا، بابا دیو دا نام عربی ہوئے گا۔ وہ کہن لگے بابا جی اساں عربی دے ڈیرے تے جانا ہے، اور میں جانا جے کہ پہنچا دئیے، جانا ہے آپ جاؤ گے
یا میں پہنچا دے وہ کہنے لگے حضور جے تسا پہنچا دے تو پھر تے بڑی گل ہے وہ تے جڑے ڈیرے جانا سی وہ دی گل کردے پے سی تے آپ فرمان لگے بیلیو پھر اکھاں بند کر لو ایک بار آکھو سبحان اللہ حضرات را توجہ کرنا حضور خواجہ بہاؤالدین زکریہ ملتانی رحمت اللہ تعالی علیہ آپ فرمان لگے بیلیو اکھاں بند کر لو حضرات را توجہ کرنا بندیاں نے اکھاں بند کیتیاں جدو اکھاں بند کر لیاں نے آپ نے تھوڑی دیر تو بعد فرمایا اکھاں کھول لو حضرات اکھاں کھول کے بیک دے کینے سامنے کعبۃ اللہ موجود ہے حرم پاک موجود ہے حضرات بیلیاں نے کعبۃ اللہ ویکھیا تے ویکھ کے کہنے لگے بابا جی اساں آکھیا سی اساں عربی دے ڈیرے جانا اساں عربی دے ڈیرے جانا تے بابا جی فرمان لگے اچھا پھر میں بھول گیا چلو اکھاں پھر بند کرو حضرات را توجہ کرنا ہن پھر اکھاں بند کیتیاں جدو اکھاں بند کیتیاں نے حضور خواجہ بہاؤالدین زکریہ رحمت اللہ تعالی علیہ آپ فرمان لگے بیلیو ہن اکھاں کھولو جدو جناب انہاں نے اکھاں کھولیاں اکھاں کھول کے ویکھ دے کینے سامنے حضور صلی اللہ تعالی علیہ وسلم آپ دا گنبد خضرا موجود ہے حضرات جدو گنبد پاک نو ویکھے تے کہن لگے بابا اساں عربی دے ڈیرے جانا سی حضور خواجہ صاحب فرمان لگے بیلیو بہاؤالدین تے اس عربی دے ڈیرے نو ہی جاندا بہاؤالدین زکریہ ملتانی دے اس عربی دے ڈیرے نو جان دے حضرات توجہ کرنا تے حضور خواجہ صاحب فرمان لگے اساں تے اس بوئے والی ویکھ دے رہی دے اساں تے اس آستانہ کرم والا ویکھ کے اے کہندے رہی دے اے سبز گنبد والے منظور دعا سبز گنبد والے منظور دعا کرنا جب وقت نظر آئے دیدار عطا امام الانبیاء دے غلاموں ساڈے بزرگاں دسے ہے سانوں تے جو کچھ بھی لبیا ہے اس بوئے دے صدقے لبیا ہے حضور داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ دے کل ایک بیلی ہے کہ آ کے کہنے لگا حضور میں مدینے جانا میں مدینے جانا گجرات تو اگے ایک سٹاپ ہے گیا یا کسی بستی دا یا کسی پنڈ دا نام ہے محمدی پورا مدینہ محمدی پورا مدینہ اس بیلی نے آکے حضور میں مدینے جانا انہیں تو دی گل کی آپ نے فرمایا تینوں راہ دسا کہ اتنے پہنچا ہی نہیں وہ کہنے لگیا جی تسا راہ دسنا ہی ہے جی تسی پہنچا دے وہ تے بڑی گل ہے وہ بیلی نے آکھیا بابے دی انی کی طاقت ہونی ہے انی قوت ہونی ہے اور پتہ ہے ایسی بھی بابا حضور داتا صاحب رحمت اللہ اللہ نے کنیاں آپ نے شانہ دتیاں نے تے کہنے لگا چلو حضور داتا صاحب آپ نگاہ کرم فرمان گے اساں مدینہ محمدی پورا مدینہ پہنچ جاواں گے ٹائم بھی نہیں لگنا تے ساڈا کرایہ بھی بچ جانا ہے اور حضور داتا صاحب رحمت اللہ علیہ آپ فرمان لگے چل پھر بیلیاں اکھاں بند کرتا ہے حضرات جدو اکھاں بند کیتیاں اکھاں بند کیتیاں تھوڑی دیر گزری حضور داتا صاحب رحمت اللہ علیہ آپ فرمان لگے بیلیا اکھاں کھول لے بیلیا اکھاں کھول لے حضرات توجہ کرنا ان بیلی نے اکھاں کھولیاں نے اکھاں کھول کے ویکھ جا کیے سامنے میرے آقا دا مدینہ موجود ہے سامنے میرے آقا دا مدینہ موجود ہے حضرات توجہ کرنا حضور نصیر ملت بولے آپ فرمانے نے لو مدینے کی تجلی سے لگائے ہوئے ہیں دل کو ہم مت لائے انوار بنائے
دل کو ہم مت لائے انوار بنائے ہوئے ہیں اور کشتیاں اپنی کنارے سے لگائے ہوئے ہیں وہ کیا ڈوبے جو محمد کے ترائے امام الانبیاء دے غلاموں ساڑھے تے بزرگ بھی او نے جنہاں نے لوئی آوٹی مدینے نہ لائی ہوئی اور بیلی اکھا کھول کے کہن لگا حضور میں تو اس مدینے جانا سی تے میری تے سوچ بھی کوئی نہیں سی میں کدے سوچیا بھی کوئی نہیں سی کہ میں مدینے پہنچ جاواں گا لیکن جدو بندہ آ جاوے نا سائیاں دی نگاہ دے وچ تے پھر آپ سائیں پھر ایک نگاہ دے اندر ہی اوتھے پہنچا دیندے ہیں کیونکہ نگاہ مرد مومن سے بدل جاتی ہیں تقدیریں جو ہو ذو کے یقین پیدا تو کٹ جاتی ہیں زنجیریں اور نگاہ ولی نے وہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیریں دیکھی کسی انہوں کی پتا سی بھی میں مدینے پہنچ جانا ہے لیکن انہوں پتا کوئی نہیں سی بھی آگ کیڑی ایجنسی تے گیا ہے بندے نے لاہور جانا ہوئے اور لاہور دی بس تے جا کے سٹینڈ تے کھڑا ہوتا ہے کسی کراچی جانا ہوئے اور کراچی والیاں بساں دے اڈے تے جا کے کھڑوندا ہے انہیں مدینے دا پوچھیا سی فرمایا بیلیا اے تے او سٹینڈ ہے اے تے او اڈا جتھوں بندے دی اکھ بند بعد وچ ہوندی ہے تے پہلے بندہ مدینے پہنچ جاندا ہے ایویں تے نہیں داتا صاحب آکھیا گیا جنہ مدینے دے نال پیار کیتا ہے جنہ مدینے دے نال پیار کیتا ہے امام الانبیاء دے غلاموں پھر محبت ایسی کیتی پیار ایسا کیتا چاہت ایسی کیتی مدینے والے مصطفیٰ نے انہاں دے پھر مول پا کے دسیا ہے بھی انہاں دے مقام کیے میرے نبی دا غلام ہے نام ہے حضرت ملا عبد الرحمن جامی رحمت اللہ تعالیٰ ایسا شاعر ہے جڑا حضور دیاں نعتاں لکھدا ہے تے مدینے والے مصطفیٰ نعتاں سن کے تے آپ خوش ہوندے نے جامی پاک نے نا ایک نعت لکھی تے نعت حضور دی ویسے ہی سونی ہوندی ہے جامی کوئی اج دا شاعر نہیں سی عالم دین بھی سی تے عالم با عمل بھی سی آپ نے نعت لکھی تے دل وچ خیال آیا جامی لوکی بادشاہاں دیاں تعریفاں دے اندر لوکی بادشاہاں دے قصیدے لکھدے نے تے جا کے پھر بادشاہاں دے سامنے او قصیدے پڑھدے نے تے آپ نے آکھیا جامی حضور دی نعت لکھی ہو تے کیوں نہ مدینے والے مصطفیٰ دے بوئے تے جا کے تے حضور نو نعت سنا دے آپ نے پتہ کیتا بھی کوئی قافلہ مدینے جانا ہے پتہ چلیا ایک قافلے والے نے مدینے جانا ہے آپ انہاں دے نال رل گئے تے قافلہ جدو مدینے دے قریب پہنچیا نا تے رات دا ٹائم ہو گیا قافلے والے نے پڑاؤ کیتا اوتھے رات ٹھہرے تے ادھروں امیر مدینہ ستا زہری اکھاں بند ہو گئیاں دل دیاں اکھاں کھل گئیاں مدینے والے مصطفیٰ دا دیدار نصیب ہو گیا حضرات ذرا توجہ کرنا حضور امیر مدینہ دے خواب وچ تشریف لے کے آ گئے میرے آقا علیہ السلام نے فرمایا امیر مدینہ حضرات امیر مدینہ آقا علیہ السلام دا چہرہ وے کے عرض کرتا ہے سونیا بڑی کرم نوازی فرمائی جی آج تشریف لے کے آئے ہو حضور کیویں آنا ہویا میں کہنا نالے حضور دا چہرہ تک دا پی آئے نالے اینج کہندا ہوئے گا زلفاں مدنی دیا اینا زلفاں دی بکھری شان بہوا کھل جاون تے نازل تھی دے قرآن و زلفاں مدنی دیا نالے زلفاں نو ویکھدا پیا نالے کہندا ہوئے گا او زلفاں مدنی دیا اینا زلفاں دی بکھری شان بہوا کھل جاون تے نازل ہوندا اے قرآن و زلفاں آکو زارے مدنی دیا او زلفاں اینا زلفاں تو میں زند وارا حسنین دیا نے مہارا زلفاں مدنی دیا اینا زلفاں دی وکری شان بہوا
کھل جاون تے ناز حضرات آقا فرمایا امیر مدینہ عرض کیتی سونے آئے حکم کیے فرمایا جا چلا جا ہندوستان دی طرف ایک قافلہ آ رہے ہیں حضرات توجہ کرنا عرض کیتی سونے کرنا کیے فرمایا اونا دی اندر ایک عبدالرحمن جامی نام دا بندہ ہے انہوں پیغام دے دے تو مدینے نہیں جا سکتا تو مدینے نہیں جا سکتا حضرات امیر مدینہ گیا تو جا کے پوچھے عبدالرحمن جامی کون ہے کہ آپ بڑا خوش ہو کے کہنے لگے میں نے بھی کوئی ایتھے جان دے جی میں جامی ہاں امیر مدینہ نے پڑھ کے کہنے لگے تیری حاضری قبول کوئی نہیں چاہے پیچھے مڑ جا پیچھے مڑ جا جامی پاک نے اکھا بچوں آنسو جاری نے آپ فرمان لگے کہنے لگے بیریا میں نے جان دے میں تیرا کی گوایا ہے بڑی حسرت لے کے آیا بڑی چاہت لے کے آیا کہ امیر مدینہ کہنے لگا تینوں سنیا نہیں جا واپس مڑ جامی پاک واپس چلے تھوڑے دن لگے نا تو پھر دل دے اندر مدینے پاک دی محبت جاگی حضور دی محبت دے سمندر نے ٹھاٹھ ماری چھل ماری نا تو جامی دے دل وچ خیال آیا اور دل کردہ پیاسی اے جامی کاش کہ تیری اکھ ایتھے بند ہوئے کھلے تے سامنے محبوب دا روزہ ہوئے حضرات جامی پاک نے پھر پتہ کیتا جی قافلہ کوئی مدینے جانا ہے پتہ چلیا جی جانا ہے آپ نے کہا بھی چلو جی میں نے نال لے کے جایا جی قافلے دے نال آپ ہو گئے تے جدو پھر رات دا ٹائم ہویا مدینے دے نیڑے پہنچے رات دا ٹائم ہویا اے بھی سو گئے امیر مدینہ بھی سو گیا مدینے دے تاجدار امام الانبیاء نبیان دے سردار خواب بچ تشریف لے کے آگئے میں دعا کرنا یا اللہ جڑا حضور صلی اللہ علیہ وسلم دا ذکر سن کے تے خوش ہوئی جاندہ ہے دل ٹھردہ پہ ہے زبان تے سبحان اللہ دے ترانے جاری نے رات دا ٹائم ہے یا اللہ محفل تو بعد جاوے گھر جا کے سو جاوے زہری اکھاں بند ہو جان دل دیاں اکھاں کھل جان مدینے دے تاجدار دا دیدار نصیب ہو جاوے امام الانبیاء دے غلاموں ہم سرکار نے فرمایا امیر مدینہ سونا حکم کیے فرمایا پھر آندہ پہ آئے جامی پھر آندہ پہ سونے حکم کیے فرمایا انہوں واپس موڑ کے آؤ امیر مدینہ کہے جی عبدالرحمن جامی کون ہے تے ہون آپ نے آکھیا بھی پہلے دسیا سی تے پھس گیا سا تے ہون دسنا نہیں اور بیلی گیا جا کے بیکیا کہنے لگیا اے جامی تو کی سمجھنا ہے تینوں جانتا نہیں ہے تیرا دیدار تے تیری زیارت تے مدینے والے مصطفیٰ نے خواب وچ کروا چھڈی سی حضرات ذرا توجہ کرنا امیر مدینہ کہنے لگا جامی سارے جا سکتے نے تو مدینے نہیں جا سکتا حضرات توجہ کرنا حضرت جامی پاک ہاتھ جوڑ کے کہنے لے امیر مدینہ میں نو اجازت دے دے میں زیادہ دیر رکاں گا نہیں بس حضور دے بوئے دے جا کے آپ کا استغاثہ پیش کر کے آپ دی عرض سنا کے واپس چلا جاواں گا امیر مدینہ کہنے لگا جامی سارے جا سکتے نے تینوں جان دی اجازت کوئی نہیں ہے حضرات ذرا توجہ کرنا اور جامی پاک نالے واپس جا رہے نے نالے رو کے کہنے ہونگے ہر سانس سے آتی ہے صدا مدینہ ہر سانس سے آتی ہے صدا مدینہ ہے اتنی شدید اب تو تمنا اور مت اور کسی شہر کی روداد سناؤ شہدائے مدینہ ہوں میں شہدائے مدینہ
حضرات جامی پاک واپس جا رہے ہیں روندے پہنے تے ہوا نو کہہ رہے ہونگے اے صبا مصطفیٰ سے کہہ دینا غم کے مارے سلام کہتے ہیں یاد کرتے ہیں آپ کو شام سحر دل ہمارے سلام حضرات حضور جامی پاک پلٹ کے واپس چلے گئے لیکن جنہاں نو عشق لگ جاوے نا این عشق جنہاں نو لگ جاندے سو کو جاندے ہو وانگ کرنے آنے تے عشق تے ویسے ہی بڑا ڈڈ ہے اوے پر عشق حقیقی عشق مجازی نہیں ایڈا ڈڈ ہے بھی ہمشہ دے بلال میں پھڑ کے تے کعبے دی چھت تے چڑھ دیندے پہلے پیرا وچ میکھاں بھی ٹکواندہ ہے زبان ہوتے کولے بھی رکھواندہ ہے سینے تے پتھر بھی رکھواندہ ہے تے عرب دیاں گلیاں دے وچ کوڑیاں دے پیچھے پا کے تے کسیٹیاں بھی جاندہ ہے عشق جڑا کولیاں دے لٹواز بھی دیندہ ہے لیکن جدو عشق والی منزل لب جاوے تے پھر کالے رنگ دے بلال نو پھڑ کے تے کعبے دی چھت تے چڑھ دیندہ ہے عشق ایسا جڑا حضرت سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ آپ ورگے سونے شہزادیاں جگہ جگہ تے وکاندہ بھی ہے لوکاں دیاں نوکریاں میں کرواندہ ہے لیکن بالآخر آکے اس محبوب دے بوئے تے بہا دیندہ ہے جس بوئے دے صدقے پوری کائنات پلدی پئی ہے امام الانبیاء دے غلاموں عشق بڑا ڈاڈ ہے تے دل دے اندر نا او مدینے دی محبت او مدینے دا پیار جڑا ہے او جڑی چنگاری ہے او جڑی او پخدی رہندی ہے جدو پامبڑ مچدا نا پھر دل کردا ہے دل کہندا ہے جامی کیڑا ٹائم ہوے تے حضور صلی اللہ علیہ وسلم دے بوئے تے پہنچ جاویں حضرات ذرا توجہ کرنا آقا علیہ السلام دا عشق حضور صلی اللہ علیہ وسلم آپ دا عشق بڑا ڈاڈا ہے حضرت بلے شاہ قصوری رحمت اللہ علیہ آپ نے بڑی خوب ترجمانی کی دیا فرمانے نے اگت عشق دو میں ایک برابر تے عشق جاتا بدے اگ لگے ساڑے ککھ تے کانے تے عشق ساڑے تن میرا اگ لگے تے بجھا وے پانی او دسو عشق دا دارو کے او بلے شاہ او تھے ککھ نہیں بچے دا جتے عشق نے لایا دے حضرات جامی پاک اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری اللہ محمد چاہتار حاجی خواجہ حق فرید جا فرید آستانہ علی حضرت کرمہ والا شریف آستانہ علی حضرت کرمہ والا شریف آستانہ علی شرک پر شریف حضرات جامی پاک گئے نے ان رات کا ٹائم ہویا دل دے اندر آقا علیہ السلام دے مدینے دی محبت جاگ پئیے جامی پاک دے دل وچ خیال آیا جامی کیڑا ٹائم ہوئے آقا دی بارگاہ وچ پہنچ جاویں حضرات رات توجہ کرنا حضرت جامی پاک نے بڑی اوکھی رات کڈیے پتہ چلیا جامی ایک قافلہ مدینے جا رہے ہے حضرات رات توجہ کرنا جامی پاک قافلے دے امیر میں ملنے جا کے کہنے لگے بیلیا مدینے جانا میں مدینے جانا ہے کہنے لگا ہاں مدینے جانا ہے آپ فرمان لگے مدینے ممی جانا ہے پر ساڑھے جان دا انداز ہو ہوئے گا پیسے جنہیں مرضی لے لوی روپیے جنہیں مرضی لے لوی پر جانا میں آپ دے طریقے دے نہ لے وہ کہنے لگے سانو روپیے چاہی دے اسی تینوں مدینے پہنچاونا ہے تو روپیے دے اسی جانیے دے ساڑھا کام جانا ہے
کہ ویزے دے اتے 5-6 فٹ دا چھڑتا جنی دیر تک مور نہ لاوے تے بندہ مدینے نہیں جا سکتا. تے جے مدینے والے بندوں ہی مور لگی لگائی نہ لگے تے پھر کیویں مدینے جا سکتا ہے. حالانکہ مور پکی لگی ہے عشق والی، لیکن وجہ کی ہے اگے میں تانوں دساں گا. حضرات تو کہنے لگا دسو جی مولوی صاحب کیویں جانا ہے؟ کہنے لگے کوئی صندوق خالی نہیں ہے، صندوق تے سارے سامان نال بھرے نے. وہ کہنے لگا چلو جامی پاک کہنے لگے چلو مینوں کسے صندوق سامان والے دے وچ لکو کے لے جانا. ان قافلے دا امیر بول کے کہنے لگا بھی وجہ کی ہے اتھے جدو جانا یار دے بوئے تے پھر لوگ کے کی جانا ہے بھی سینہ تان کے جا بھی آقا دی بارگاہ دے وچ یا سر چکا کے جا. وہ کہنے حضرت جامی پاک کہنے لگے تینوں پتہ کوئی نہیں جڑا امیر مدینہ نا وہ میرا دشمن بنیا کھڑا ہے تے مینوں مدینے نہیں جان دیندا، پتہ نہیں کیڑی دشمنی کردا پیا تے مینوں تو لکا کے لے جا، تیرا جانا کچھ نہیں ساڈا کام بن جانا ہے. ایک باری پھر آکھو سبحان اللہ. حضرات را توجہ کرنا، حضرت جامی پاک نظم سامان دے اندر چھپا لیا گیا ہے. جدو قافلہ چلدیاں مدینے دے قریب پہنچیا، رات دا ٹائم ہویا ہے، امیر مدینہ سو گیا ہے، اکھ لگ گئی، خواب وچ کملی والا تشریف لے کے آ گیا. امیر مدینہ بھی کہنا ہوئے گا جامی کتے بار بار آویں تیرے آن دی برکت نال مینوں مدینے دے تاجدار دا دیدار نصیب ہو جانا ہے. بلکہ اساں تے انج کہہ لئیے کہ بسم اللہ مٹھا مدنی او ننو سلام جنہ ڈٹھا. بسم اللہ مٹھا مدنی او نانو سلام جنہ ڈٹھا مدنی. اور مٹھے مدنی تیرے نین سونے لال تیرے حسن حسین سونے. بسم اللہ مٹھا مدنی او نانو سلام جنہ. حضرات امیر مدینہ سونے حکم کیے، فرمایا جامی پھر آندا پیا تے اج نویں انداز نال آ رہا. سونے کیویں؟ فرمایا سامان دے وچ لوک کے آ رہا تے اوتھوں کڈ کے تے اونوں نہ جڑا ہے واپس موڑ دینا. امیر مدینہ صبح دا ٹائم ہویا، اٹھے تے گئے، ویکھیا قافلہ اسے جگہ تے میں کوئی جامی ہے کوئی نہیں بولیا. امیر مدینہ چلدا گیا تے او سواری جن دے اتے او بکسا پیاسی جن دے اندر جامی پاک سن، او بیلی نے جا کے او ٹرنک کھول لیا یا او صندوق کھول لیا تے کھول کے جامی پاک نو پکڑ کے نا تے کہنے لگا تینوں روکیا نہیں بھی اس بوئے نہ آیا کر. روکیا نہیں، بار بار ادھر آندا پہ کیڑی ٹھیٹ مٹی دا بنے تے جامی پاک آپ دا جناب چہرہ تھلے کر کے نگاہاں تھلے کر کے کہندے پہنے امیر مدینہ دستے صحیح کوئی ہور بوا بھی ہے جتھے جامی چلا جاوے ساڈا تے سہارا ہی ہے. بلکہ جامی پاک کہندے سوا تیرے نہیں کوئی سہارا یا یا رسول اللہ آنا ہے. آپ دی زبان دے ہوتے وظیفہ جاری کر لوے سانو تانا ہی ہے ملدا ہے. سنیے یا رسول اللہ دے نعرے مار دے ہو. میں آکھیا بیلیا نعرے اس واسطے مارنے یہ نعرہ دنیا تے کامیاب ہے، قبر وچ بھی کامیاب ہے، حشر وچ بھی کامیاب ہے. اساں تے بوئے بوئے نگر نگر گلی گلی ایہی طرح نہ پڑھدے پھرنے سوا تیرے نہیں کوئی سہارا یا رسول اللہ جتھے ہوتا غریباں دا گزارا یا. حضرات
जामी पाक दियां निगाहां थल्ले ने, अखां दे विचों आंसू जारी ने। अमीर मदीना ने पकड़िया, गल्लां भी करदा पिया, कहंदा बार बार तेनू रोकिया जा रहा है, तू फिर पलट पलट के वापस आना है। हज़रात अमीर मदीना ने जामी पाक नू पकड़िया, कहन लग्या तुसा एवें बाज नहीं आओगे। आप पकड़ के मदीने दी जेल दे अंदर गिरफ्तार कर दिता है। जामी पाक नाले सजावा देंदे पे ने, नाले दवावा देंदे पे ने। अमीर मदीना की ते ज़्यादती है, पर एक एहसान भी कीता ही, उस जेल दे अंदर कैद कीता ही, जेड़ी जेल दा ताल्लुक भी मेरे नबी दे शहर दे नाल। हज़रात जिंदा ताल्लुक भी शहर दे नाल। इमामुल अंबिया दे गुलामों जामी पाक नाले रोंदे पे ने, नाले रात दा टाइम है। ए कहंदे होणगे अच्छे पिया मोहे दे से बुलावो, हिंद में जी घबरावत है, जब से ना तो संग लागे, नींद नहीं अब आवत है, अच्छे पिया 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 मोरे अच्छे पिया मोहे दे से बुलावो, अच्छे पिया पिया रे पिया, अच्छे पिया मोहे दे से बुलावो, हिंद में जी घबरावत है, जब से समझ नहीं आई किसे इल्म वाले बंदे के सामने अगर पढ़िया जावे ते मतल जावे, जब से ना तो संग लागे, जब से ये नैन मेरे नैन, ये नैन ओ ये नैन, जब से नैना तो संग लागे, नींद नहीं अब आवत है, अच्छे पिया। अगर हिंदी समझ नहीं आई पंजाबी दे विच कह ले, ये जिन्ना दियां आका नाल लग गईयां अखियां, जिन्ना दियां आका नाल लग गईयां अखियां, उन्हां लई ते रब दियां जन्नतां ने पक्कियां। रात जामी दिने भी रोंदा, रात नूं भी रोंदा। एक रात गुजरी, दो रातां गुजरियां, तीसरी रात आ गई। जामी पाक रो रो के कहने सोनिया मैनू अपने बुए ते बुला ले, आदे दर ते बुला ले सोनिया, तेरा जाना कुछ नहीं है, गुलामां दा कम बन जाना। जो रोंदे पे ने तां ते रोंदियां रोंदियां जारियां करदे पे ने, ते मदीने वाले मुस्तफा दी बारगाह दे अंदर आप दा रोना कबूल हो गया।
حضور امیر مدینہ دے خواب وچ تشریف لے کے آگے امیر مدینہ ہاتھ بن کے سونیا ہن کی حکم ہے میں تو جامی نو گرفتار کر چھڑیا ہی جیل کے اندر ٹک چھڑیا ہی میں جامی کوئی مجرم نہیں ہے جامی کوئی مجرم نہیں ہے اس کو جرم نہیں کیتا کہ تم پڑھ کے ٹک چھڑیا ہے سونیا تساں 2 مرتبہ فرمایا تے 2 باری انہوں پیچھے موڑیا باز نہیں آیا تے تیسری مرتبہ جیڑا ہے میں پڑھ کے تے گرفتار کر دیتا تے نالے ہاتھ جوڑ کے تے ہولی جے کہندا ہے سونیا اے تے حکم ارشاد فرما دے گا بھی بار بار جامی نو واپس کیوں موڑ دے پے بار بار جامی نو واپس کیوں موڑ دے پے وجہ کی ہے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم فرمایا امیر مدینہ جامی کوئی مجرم نہیں ہے کوئی ٹھگ نہیں ہے چور نہیں ہے کوئی ڈکیٹ نہیں ہے کہ تو پڑھ کے گرفتار کر چھڑیا انہوں جیل کے اندر قید کر چھڑیا سونیا جامی ہے کون ہے فرمایا ساڈا سچا تے پکا عاشق ہے حضرات انہوں ساڑھے نہ لو لگی ہوئی ہے بار بار مدینے والے آندہ ہے بار بار مدینے والے آندہ ہے حضرات امیر مدینہ کہنے لگا سونے جتنے ساری دنیا آندھی پئی ہے ایک چابی بھی آ جاوے گا تو ہٹا جانا کچھ نہیں جامی تا کم بڑھ جانا ہے حضرات توجہ کرنا ہے آقا علیہ السلام نے فرمایا امیر مدینہ آدھے سارے ہی نے لیکن جامی دیان دا اندازی نرالا جامی دیان دا انداز نرالا سونیا کی میں فرمایا ساڑی نات لکھی پھر دے ساڑی نات لکھی پھر دے دل بچ خیال کر دے اے جامی نات سونے دی لکھی ہے تے جا کے روزے تے سناونی ہے فرمایا جامی کوئی مجرم نہیں ہے بلکہ جامی ساڑا سچا آ سکے سونیا روک دے کیوں وہ آکے سنا لے دے وہ ہر بندہ آکے تو ہڈیاں ناتا پڑھ دے ہر بندہ آکے تو ہڈیاں تعریفہ کر دے جامی بھی نات پڑھ لے گا تے پھر کی جانا ہے حضرات میرے آقا فرمایا امیر مدینہ جیڑی نات میری جامی نے لکھی ہے انہیں خلوص نال لکھی ہے انہیں پیار نال لکھی ہے جدو جامی ساڑھے بوے دیا کے نات سناوے گا میں محمد نو پارے آکے جامی دا استقبال کرنا اللہ یا رسول حضرات فرمایا جامی ساڑی اینی محبت لے کے آ رہے ہیں اینا پیار لے کے آ رہے ہیں ساڑی نات لکھی پھر رہے یا سانو آونے مزار دے بچوں ہاتھ کڑ کے مسافہ کرنا پوے گا فرمایا امیر مدینہ میرا پیغام جا کے میرے یار نو دے دے میرا پیغام جا کے میرے عاشق نو دے دے میرا پیغام جا کے میرے غلام نو دے دے جا کے دستے میں سونے نے تیری حاضری قبول کر لئی تو ہونا پاوے ساڑھے رو دیتے تے پاوے نہ یا تیری نات بھی قبول ہے تیری گل بات بھی قبول ہے حضرات توجہ کرنا جامی پاک نالے روندے پہنے نالے کرنے سونے تو اڈے بوئے تے آکے نات نہیں سنا سکیا تو اڈے بوئے تے پہنچ کے نات نہیں سنا سکیا جامی دا مقدر کنا عظیم ہے مدینے والے مصطفیٰ دے لباتے جامی دا ذکر آگیا حضرات توجہ کرنا اور نالے واپس پلڑ کے جا رہے نے نالے نات پڑھتے جا رہے نے حضرات نالے جاندے پہنے تے نالے کدے پہنے نسیمہ جانب بطحا گزرے کو نسیمہ جانب بطحا گزرے کو زی آوا لم محمد را خبر آپ کہنا ٹھنڈی ہے بھائی مدینے والے مصطفیٰ دبو ہے تو اگر تیرا گزر ہوئے نا تو اتھے جا کے میں جامی دے حال بیان کر دینے میرے حال و احوال بیان کر دینے امام الانبیاء دے غلام
جن نے بھی مدینے نال پیار کیتا ہے، جن نے بھی مدینے والے مصطفیٰ نال پیار کیتا ہے نا، اللہ تعالیٰ نے انہوں مقام اعلی عطا فرما چھڑے۔ نہ تا لوگی ہونی بڑیاں لکھنے نے، نہ تا لوگ ہونی بڑیاں پڑھ دے نے، لیکن کسی نے بھی آگے حضور نے نہیں کیا بھی تیری نعت قبول ہو گئی ہے، کسی نے پیغام نہیں ملیا، لیکن جامی اوہ جنہوں نعت دی قبولیت دی سند مدینے والے مصطفیٰ دے کولو رہتی ہے۔ آقا علیہ السلام دے غلاموں، حضور صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ دے شہر دیاں کیا باتاں، آپ دے مقام دیاں کیا باتاں، سارے نبیاں تے رسولاں نو اللہ نے جننے مقام تے شانہ دتیاں نا، لوگ کہنے نے اے سارے اللہ نے حضور نو سارے نبیاں آلے نہیں، اللہ تعالیٰ نے اس تو میں کئی درجے زیادہ شانہ تیرے تے میرے مصطفیٰ کریم نو عطا فرمایا۔ امام الانبیاء دے غلاموں، میں نے حکم کیتا گیا کہ حضرت دہیا کلبی والا واقعہ سنانا ہے، تو میں انشاءاللہ سناواں گا، کیونکہ آقا علیہ السلام دی زندگی مبارکہ ساڑھے واسطے بہترین نمونہ تے مثال بھی، جیسا کہ تسا سارے نو پتہ ہوئے گا، انٹرنیٹ دا دور ہے، سوشل میڈیا دا دور ہے، کہ چند دن پہلے ایک صفاق باپ نے آپ دے 7 دینہ دی بچی نے 5 فائر مار کے تے نام اندہ جنت سی، لیکن آپ دی جنت نو قتل کر کے تے آپ واسلے جہنم ہو گیا، آپ جہنم دا حقدار ٹھہریا۔ کراچی دے اندر 24 یا 25 دنہ دی بچی دا گلا دبا کے باپ نے مار دیتا۔ کیا وہ زمانہ جاہلیت واپس نہیں آ گیا کہ جو بچیاں نو زندہ درگور کیتا جاندہ سی؟ کسے کا تھی پیدا ہو جانی انہیں پھڑ کے تے ٹویا کھٹ کے تے اتھے دفن کر دینی، کسی نے پھڑ کے آگے چھوڑ دینا، کسی نے گلا کٹ دینا، اور اپنے آپ نو غیرت والا، اپنے آپ نو عزت والا شو کرتا سی۔ تے جڑے گھر دے اندر بیٹی پیدا ہو جاندی سی 6 مہینے وہ گھروں باہر نہیں سی نکلدا کہ ایویں راہ دے وچ چلدے کوئی یہ نہ کہہ دے کہ اے بیٹی والا جا رہے ہے بیٹی والا جا رہے ہیں۔ اور آقا علیہ السلام مدینے دے تاجدار نے ایسے ماحول دے اندر جو بیٹیاں نو لعنت سمجھا جاندہ سی، بیٹیاں نو زحمت سمجھا جاندہ سی، بیٹیاں نو نسور سمجھا جاندہ سی، آپ دے واسطے بیماری اور آپ دے واسطے زوال سمجھا جاندہ سی، مدینے دے لاجپال مصطفیٰ کریم سین حرم دے وچ آئے، ایک پاسے بیٹیاں نو زندہ جلان آلے، ایک پاسے بیٹیاں نو زندہ دفن کرنا لے، ایک پاسے بیٹیاں دے ٹکڑے کرنا لے، ایک پاسے بیٹیاں نو لعنت سمجھنا لے، ایک پاسے بیٹیاں دا انکار کرنا لے کھڑے نے، ایک پاسے بیٹیاں دی عزت تے شان تے مقام بدھانا اللہ مصطفیٰ کھڑا ہوئے۔ حضرات رات توجہ کرنا، جدو لوگ بیٹیاں دی قدر نہیں سن کر دے، جدو لوگ بیٹیاں دی عزت تے احترام نہیں سن کر دے، اس دور دے اندر مدینے دے تاجدار نے کھڑیاں ہو کے انہاں کافراں دے سامنے فرمایا لوگو سنو، تساں اپنیاں بیٹیاں نو آپ دے واسطے لعنت سمجھ دیو، اپنیاں بیٹیاں نو اپنے واسطے زحمت سمجھ دیو۔ حضور نے یوں حوالے ہونٹ کھولے، مدینے دے تاجدار بولے، فرمایا الفاطمہ تو بدا تو منی، فرمایا لوگو میری بیٹی فاطمہ میں محمد جگر دا ٹکڑا، حضرات میری بیٹی فاطمہ میرے محمد جگر دا ٹکڑے، حضرات کٹی شان والی مائی ہے، کٹی شان والی خاتون ہے، جنہ دے بارے آقا علیہ السلام نے فرمایا میری بیٹی فاطمہ جنتی عورتاں دی سردار ہے، میری بیٹی فاطمہ جنتی عورتاں دی سردار ہے، کٹی پاکے، کٹی پاکیزہ تے کٹی اعلیٰ خاتون ہے، کٹی شان والی، کٹی عزت والی، کٹے مقام والی خاتون ہے۔ حضرات زور دے ٹائم حضرت امام حسن پاک آپ دی ولادت ہوئی ہے، عصر دے ٹائم مصلی ڈا کے میرے نبی دی بیٹی نے نماز عصر ادا کی۔ حضرات اگر دور دے ٹائم امام حسین پاک دی ولادت ہوئی ہے، عصر دے ٹائم سیدہ پاک نے مصلی بچھا کے رب العالمین نے نماز عصر پڑھی ہے۔ حضرات توجہ کرنا، آج کسے بیٹی دے ہاں بیٹا یا بیٹی پیدا ہو جاوے، شریعت کہتی ہے 1.25 مہینہ نماز نہیں پڑھ سکتی، 1.25 مہینہ قرآن نہیں پڑھ سکتی، روزے نہیں رکھ سکتی، حضرات عبادات قرآن نو چھو نہیں سکتی، لیکن کٹی
پاک میرے نبی دی بیٹی ہے ادھر سیدہ زینب پاک دی ولادت ہوئی ہے ادھر مصلی ڈالے ہے سیدہ پاک نے رب دی نماز ادا کی حضرات سیدہ کائنات نے رب دی نماز پڑھی ہے تے کسے نے کیا خراج تحسین پیش کیتا ہے وہ کہتا ہے اے فاطمہ زہرا تو پاک زکیہ ہے اللہ ہے ولی تیرا اللہ ہے ولی تیرا تو اس کی ولیہ کسے عاشق نے بڑی کمال دی گل کیتی ہے وہ کہنا جو سارے بوئے بندے ہو جان جدو دنیا داران دے بوئے بندے ہو جان تے پھر سیدہ پاک دے بوئے والا منہ کر لو بلکہ سردار احمد سردار کہتے ہیں سردار جو بھی منگے نہیں در فاطمہ تو منگے سردار جو بھی منگے نہیں در فاطمہ تو منگے مگل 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 سردار جو بھی منگے نہیں در فاطمہ تو منگے مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ امام الانبیاء دے خدا اس بیٹی دے بارے کریم آقا ساری کائنات واسطے رحمت رب دا قرآن کہندا وما ارسلناک الا رحمت للعالمین سونیا اساں تانوں سارے جہاناں دے واسطے رحمت بنا کے کلیا ہے لیکن آقا علیہ السلام کی فرماندے نے میری بیٹی فاطمہ تو زہرا میں محمد دے واسطے رحمت ہے امام الانبیاء دی خلافوں بیٹی نو پھر مقام ملیا بیٹی نو شان ملی جدو بیٹی دی شان تے مقام مدینے والے مصطفیٰ دی زبانی صحابہ نے سنی نا تے صحابہ روندے پے سن ایک صحابی ٹائیاں مار مار کے روندا پیا ہزاروں قطار روئی جاندے آقا علیہ السلام نے فرمایا میرے غلام روندہ کیوں ہے عرض کیتی سونیا روما کیوں نہ اج بیٹی دا مقام سنے اج بیٹی دی عزت اور بیٹی دی شان تواڈے لباں دے وچوں سنی نہیں مدینے والے میں میرے گناہ یاد آ گئے آقا علیہ السلام نے فرمایا کیڑا تیرا گناہ ہے جڑا اسلام قبول کرن تو بعد بھی تینوں بھولدا نہیں پیا حضور دا غلام میں نام دہیہ کلبی ہے اور آل لغت اور آل علم لوگوں نے لکھا ہے کہ دہیہ بھی پڑھ سکتے ہو تے داہیہ بھی پڑھ سکتے ہو داہیہ کلبی بھی کہہ سکتے ہو تے دہیہ کلبی بھی کہہ سکتے ہو فرمایا دہیہ کیڑا ایسا جرم کر بیٹھا جڑا اسلام قبول کرن تو بعد بھی بھولدا نہیں پیا عرض کیتی سونیا میں وہ ہاں جن نے زمانہ جاہلیت کے اندر اپنے قبیلے دیاں 70 بیٹیاں نو زندہ درگور کیتا ہے 70 بیٹیاں نو زندہ درگور کیتا ہے اور 70ویں بیٹی جیڑی میں قتل کیتی آپ دی ہاتھ دے نال جنوں زندہ دفن کر کے آیا وہ 70ویں بیٹی میری آپ دی بیٹی سی آقا نے فرمایا پورا واقعہ سنا ورد کیتی سونیا میرے کار بچہ بچی ہونا اللہ سی تے میں آپ دی بیوی نو کیا اگر پتر ہوئے تے ناز تے نخریاں دے نال پالنی چنگی تربیت کریں چنگی پرورش کریں چنگا پلوان بناویں تے اگر بیٹی پیدا ہوئے تے جامدیاں سار انہوں پکڑ کے تے ٹویا کھٹ کے تے دفن کر دیں بیٹی دی سانو لوڑ کوئی نہیں امام الانبیاء دے غلام عرض کیتی سونے سال گزرے 4 تے 4 سالاں بعد جدو میں گھر واپس آیا میں آ کے دروازہ کھڑکایا اندروں چھوٹی جی بچی دی آواز آئی من دکل باب دروازہ کھڑکان والے کون ہیں تے کہندے کہ میں بول کے آکھیا میں اس گھر دا مالک دہیہ کلبی آیا اور اس بچی نے ماں بھی نالے دروازہ کھولیا باپ دے چہرے والے ویکھیا تے کہن لگی 4 سالاں بعد باپ دا منہ ویکھیا مسکرائی ہنس پئی تے دہیہ کلبی نے آپ دی گھر نوں پوچھا بھی اے بچی کون ہے تے گھر والی بول کے کہن لگی اے پڑوسیاں دی بچی ہے او کتے مہمان گئے نے تے بچیاں نوں لے کے تے سفر نہیں کر سکتے لوگ گلاں کردے نے تانے ماردے نے تے ساڈے گھروں چھڈ گئی ہے
تے اے میرے نال بڑا پیار کر دیے میں اے دے نال بڑا پیار کرنی ہے سونے دن 3 یا 4 گزرے تے جدوں میں انہاں دی آپس دے اندر محبت ویکھی پیار ویکھیا نا تے میرے دل نے گواہی دیتی اے دہیا اے بچی کسے اور دی نہیں بلکہ اے بچی تے تیری ہی بیٹی ہے میں آپ دی بیوی دے کولو غصے دے نال پوچھیا وہ کہنے لگی ہاں دہیا اے بچی تیری ہے بیوی اے بیٹی تیری ہے لیکن اینوں میں مار نہیں سکتی سی میں تے ماں ہاں تے حضور میاں صاحب فرماتے ہیں ماں دے دل نرم گلابوں قد کرن قبول جدائی پتران دے سب عیب لکاون تک کہ ہر ہر بولائی اچھا دہیا قلبی کہندے نے سونیا میں رات بڑی اوکھی کڈی ساری رات کدے سجے پاسا لینا کدے کھبے کروٹ لینا رات بڑی مشکل کڈی صبح دا ٹائم ہویا تے میں آپ دی بیوی نو کہا کہ بچی نو تیار کر دے اسا کسے یار دی دعوت تے جانا ہے ہن اون دی ماں نالے تیار کر دی پئی تے نالے اکھاں دے وچوں آنسو جاری نے اکھاں دے وچوں آنسو جاری نے چھما چھم روندی پئی تے بچی بول کے کہن لگی چھوٹی جی بچی بڑیاں پیاریاں گلاں کر دی کہندی اما 4 سالاں تو بعد ابا آیا مینوں دعوت تے لے کے جا رہا ہے محبتاں ملن والیاں نے شفقتاں ملن والیاں نے پیار میسر آن والا ہے تے اما تو روندی پئی تینوں خوش ہونا چاہیے تے اما دل دے اندر کہندی پئی سی بھی بیٹا تینوں کوئی کی معلوم ہوئے اتھو اگے 69 بچیاں گئیاں نے ایویں لیکن پلٹ کے کوئی زندہ واپس نہیں آئی چیڑی بھی آئی ہے وہ لقمہ اجل بن گئی ہے حضرات ذرا توجہ کرنا ان ماں دیاں اکھاں وچوں آنسو جاری نے ماں بیٹی نو تیار کر کے دہیا قلبی دے نال بھیج چھڈیا ہے حضرات طریقہ واردات تھی کہ ٹویا کھٹیا جاندا وچ جناب کھلونے رکھے جاندے بچیاں نو بٹھا دیتا جاندا بچیاں کھلونیاں دے نال کھیڈنا شروع کر دیندیاں او اس کام نو ایک کھیڈ سمجھدیاں سن او تو تھوڑی تھوڑی مٹی پائی جانی تھوڑی تھوڑی ریت پائی جانی بچیاں اینو بھی کھیل سمجھدیاں سن جناب اس انداز دے اندر بچیاں نو زندہ دفن کیتا جانا بچیاں نو زندہ درگور کیتا جانا ہن دہیا قلبی نے آپ دی بچی نو پکڑیا بیٹی نو پکڑیا پکڑ کے ایک چٹیاں میدان میں لے گیا حضرات شکر دوپہر دا ٹائم ہے سورج آدھی آب و تاب چمکدا پیا ہے اور دہیا قلبی نے ٹویا کھٹنا شروع کر دیتا دہیا کہندے نے سونیا بچی میرے قریب آئی ہے آ کے کہندی ہے ابا کاش میں تیرا پتر ہوندی تیرے نال میں ٹویا کھٹا دیندی تینوں کم نہ کرن دیندی کدے آ کے میرے چہرے تو پسینہ صاف کر دیے کدے کہندی ہے ابا کاش میں بدل دا ٹکڑا بن جاندی میں تیرے اوتے سایہ کر دیندی تینوں دھوپ نہ لگن دیندی کاش میں درخت بن جاندی تیرے اوتے چھا کر دیندی حضرات توجہ کرنا آقا علیہ السلام دی اکھاں وچوں آنسو جاری نے فرمایا دہیا پھر کی ہویا عرض کیتی سونیا میں بچی نو پکڑیا پٹکھا کے زمین اوتے ماریا آ دے کھبے ہاتھ دے نال بچی دا ہاتھ پکڑیا سجے ہاتھ نال مٹی پائی جانا سونیا مٹی اڈی ہے غبار اڈی ہے میری داڑھی تے پہ گئی ہے جو داڑھی دے اوتے غبار پہ گئی ہے بچی چھوٹے چھوٹے ہتھاں دے نال میری داڑھی دی مٹی نو صاف کر دی ہے کہندی ہے بابا میں تیرے چہرے دے اوتے مٹی نہیں ویکھ سکتی مینوں گوارا کوئی نہیں تیرے چہرے دے اوتے مٹی پہ جاوے میرے باپ دے چہرے دے اوتے مٹی آ جاوے آقا علیہ السلام فرمایا دہیا کیا تینوں ترس نہیں آیا عرض کیتی سونیا جہالت دیاں پٹیاں اکھاں تے بندیاں ہوئیاں سن لوگاں دیاں گلاں سامنے سن لوگاں دے تانے سامنے سن لوگاں دیاں جناب گلاں سامنے سن سونیا میریاں اکھاں دے اوتے جہالت دے اندھیریاں دیاں پٹیاں بندیاں سن کافرہ دے تانے سامنے سن سونیا مینوں ذرا بھی ترس نہیں آیا آقا علیہ السلام نے فرمایا دہیا پھر کی ہویا عرض کیتی سونیا میں مٹی پائی جا رہا مٹی پائی جا رہا بچی بول کے کہندی ہے بابا مینوں ایک واری دس تے صحیح میرا قصور کی ہے میں بول کے آکھیا تیرا قصور ہے کہ تو بیٹی بن کے آئی ہے بچی بول کے کہندی ہے بابا میرا قصور نہیں ہے ایدی اندر میرا قصور نہیں ہے میرا جرم کوئی نہیں اے تے رب دی مرضی ہے هو الذی
یصورکم فی الارحام کیف یشاء۔ اور رب العالمین دی مرضی ہے، جنوں چاہے پتر دے دے، جنوں چاہے دھیاں دے دے۔ ابا تینوں ورشاں دے رب دا واسطہ ہی، تینوں نبیاں دے سلطان دا واسطہ ہی، تینوں ساری کائنات دے امام دا واسطہ ہی مینوں معاف کر دے۔ تینوں واسطہ اس رب العالمین دا ہی جن نے پوری کائنات میں پیدا فرمایا ہے۔ آقا دی اکھاں وچوں آنسو جاری نے، فرمایا دہیا تینوں بچیاں دیاں چیخاں تے ترس نہیں آیا، تینوں بچی دی پکار تے ترس نہیں آیا۔ عرض کیتی سونیا دل پتھر ہو گیا سی، مینوں کہندی رہی ہے بابا مینوں معاف کر دے، پہنن دے واسطے تیرے کولوں لباس نہیں منگا گی، کھان دے واسطے کھانا نہیں منگا گی، پیراں وچ پان دے واسطے جُتی نہیں منگا گی۔ بابا جدوں گھر آوے گا تیریاں اکھاں دے سامنے، تیریاں اکھاں دی سامنے نہیں آواں گی، تیرے تو لک لک کے آپ دی ساری زندگی گزار دے مانگی۔ حضرات یا کہنے سونیا بچی دی اکھاں دے وچوں آنسو جاری ہے، نالے رو کے کہندی ہے یا ابتا ہو اے میرے ابا مینوں معاف کر دے، مینوں معاف کر دے۔ آقا دی بارگاہ چرج کردے نے سونیا مینوں ترس نہیں آیا، برادری دیاں گلاں سامنے سن، معاشرے دے تانے سامنے سن، کافراں دیاں گلاں میرے سامنے سن۔ حضور میاں صاحب بولیا فرماتے نے تیاں لئی پردیس وے بابلے، تیاں لئی پردیس وے بابلے، تے پترا لئی جاگیراں، چپ رہنا تے منہوں کچھ نہ کہنا، اے دیاں دیاں تک دی۔ رات رات توجہ کرنا آقا فرمایا، فرمایا دیا تینوں ترس نہیں آیا۔ عرض کیتی سونیا مینوں ذرا جنہ بھی ترس نہیں آیا، میں بچی نو جناب او دے کندیاں تک مٹی دے وچ دفن کر دیتا ہے، اور تیرا بارے کہندی پئی ہے بابا مینوں معاف کر دے سونیا۔ میں مٹی پاندا رہیا، مٹی پاندا رہیا، بالآخر بچی دی صدا جدوں بند ہون دے قریب آئی ہے، بچی نے پکار کے آکھے او نیلی چھت والے کنی دیر تک بیٹیاں نو زندہ درگور کیتا جاوے گا، کنی دیر تک بچیاں نو اسی طرح قتل کیتا جاوے گا، کنی دیر تک بچیاں نو اگ دی اندر جلایا جاوے گا۔ نیلی چھت دیا مالکا اس سونے نو بھیج دے جنے آکے کائنات نو دھیاں دی عظمت تے شان دسنی۔ رات دے یا کہنے سونیا میں 69 بچیاں نو زندہ قتل کیتا ہے، زندہ درگور کیتا ہے، لیکن کملی والے جدو آپ دی بیٹی نو قتل کیتا ہے اج تک ہوندیاں آوازاں میرے کناں دے وچ پیندیاں نے، اج تک صداواں کناں دے وچ پیندیاں نے۔ بچی کہندے رہی ہے بابا جے مینوں معاف نہیں کردا ساری زندگی سکھ نہ پاویں، ساری زندگی تیرے ظلم کیتے ہوئے تیریاں اکھاں دے سامنے آندے رہن سونیا۔ ہن جدوں وی او ٹائم آندا ہے میرے کناں دے اندر میری بیٹی دیاں صداواں آندیاں نے، بیٹی دیاں آوازاں آندیاں نے۔ حضرات آقا فرمایا تے یا روندا کیوں ہے؟ عرض کیتی سونیا سوچنا وا پتہ نہیں میرا گناہ معاف ہویا ہوے گا یا نہیں ہویا ہوے گا۔ کملی والے فرمایا قتل تے قتل ہی چاہے ایک جان دا ہوئے چاہے سارے جہان دا ہوئے، لیکن دہیا تینوں مبارک ہوئے اللہ نے قبول اسلام دی برکت نال تیرے صغیرہ و کبیرہ گناہوں معاف کر چھڑیا، رب تیرے گناہوں معاف کر دیتا ہے۔ حضور نے فرمایا آج تو بعد جیڑا بندہ اللہ دیوے انہوں 2 یا 3 بیٹیاں انہاں دی اچھی پرورش کرے، انہاں دی اچھی تربیت کرے، میری سنت دے مطابق کرو، عالم ادا کر دے
فرمایا قیامت والے دن میں محمد نال جویں اے دو انگلیاں اکٹھیاں نے ایویں او جنت دے وچ داخل ہو جاوے گا امام الانبیاء دے غلام ایک صحابی اٹھے کہنے لگے سونے جنیاں دو ہن فرمایا اللہ کریم دی رحمت بڑی وسیع ہے فرمایا کہ او بھی اسی طرح میرے نال جنت وچ داخل ہو جاوے گا ایک صحابی نے کہتی سونے جندی ایک ہوے تے کملی والے محبوب نے فرمایا او بھی اسی طرح میرے نال جنت وچ داخل ہو جاوے گا تے پیچھوں ایک نبی علیہ الصلوۃ والسلام دا غلام اٹھیا تے سارے دی مشکل آسان کر دیتی عرض کیتی سونیا جندی ہو گئی نا حضرات کہنے لگا سونیا جی دی ہوئے نا کملی والے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ فرمان لگے میرے غلام جدا کوئی بھی نہیں ہوندہ او دی میری رحمت جیڑی ہے سنگی بن جاندی ہے فرمایا جدی بیٹی نہ ہوئے گی جدی ایک بھی نہ ہوئے او دے واسطے میں محمد دی رحمت کافی ہے بلکہ ایڈ کہہ لئیے رحمت میرے حضور دی واجہ پہ مار دی رحمت میرے حضور دی واجہ پہ مار دی آجا گناہ گا میں تینوں بچا لوا نبیوں میں رحمت لقب پانے والے وہ اپنے پرائے کا غم کھانے والے یوں تو سارے نبی محترم ہیں مگر محمد ہمارے بڑی شان والے محمد ہمارے بڑی شان والے اللہ دی بارگاہ کے اندر دعا کرنے اللہ تعالیٰ بھائی محمد حفیظ احمد اور انہوں دے والد محترم جناب محمد حسین صاحب اللہ تعالیٰ انہاں سارے دی کوشش کاوش اس محفل پاک نو سجانا ساڑا سب دا آنا جانا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول فرماوے اللہ تعالیٰ کار پہنچن تو پہلے اس محفل دیاں برکتاں تے رونقاں سانو عطا فرماوے اللہ تعالیٰ صدقہ کملی والے محبوب صلی اللہ علیہ وسلم دا حضور دی غلامی وچ زندہ رکھے اور حضور صلی اللہ علیہ وسلم دی غلامی دے اندر موت نصیب فرمائے لحد میں عشق رخ شاہ کا داغ لے کے چلے اندھیری قبر سنی تھی چراغ لے کے چلے اور کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح و قلم بھی تیرے ہیں اور علامہ اقبال فرماتے ہیں مغز قرآن مغز قرآن روح ایمان جان ہستہ بے رحمت للعالمین اقبال فرماتے ہیں قرآن دا مگر ایمان دی روح تے دین دی جان اگر کوئی شے ہے رحمت للعالمین نبی دی محبت ہے مغز قرآن روح ایمان جان دین ہست حب رحمت للعالمین امام الانبیاء دے غلاموں آقا کریم صلی اللہ علیہ وسلم دا پیار آپ دا عشق آپ دی محبت دل وچ وسا کے اس دنیا تے رہو قبر دے وچ جاؤ گے انشاءاللہ قبر دی مٹی بھی حیا کرے گی معاشر دے اندر جاؤ گے انشاءاللہ اوتھے بھی گل بن جانی رمضان نے کہا کہ شعر سناؤ میاں صاحب دا ایک بار تساں آکھو سبحان اللہ جڑے کہندے سی مران گے نال تیرے اج انہاں وی بازیاں ہاریاں نے جڑے ترس دے سن دید لئی دن راتی اج انہاں وی ٹولیاں باریاں نے تے جدوں خزانے باغ وچ وال کھلے پڑسی اڈ گے مارے اڈاریاں نے محمد بوٹیا جھوٹا جگ سارا اللہ
سچیاں